جناب عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ آئے نے اپنی بہن دے نال آکھیا میں نبی پاک کول جانا چاہنا سونے مصطفیٰ دا کلمہ پڑھنا چاہنا وا بہن نے آکھیا عمر مینوں خطرہ آوے کہ تے تو کملی والے نوں نقصان نہ پہنچا دے میں عمر میں تیریاں مشکاں پائی بن کے لے کے جاواں گی حضرت عمر نے ہاتھ پیچھے کیتے نے بہن فاطمہ نے حضرت عمر دیاں مشکاں بن لیاں نے اج نبی پاک دی خدمت اندر لے آ رہیاں نے صحابہ کرام دی نظراں پہ گئیاں صحابہ کہتے نے سونیا عمر آ رہے آوے عمر بڑا بہادر ہے عمر بڑا دلیر ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے کول حضرت حمزہ رضی اللہ تعالی عنہ تشریف فرما سن حضرت حمزہ عرض کرتے نے اے میرے یارو پریشان نہ ہو اگر عمر چنگے ارادے نال آ رہے آوے تے ٹھیک ہے اگر عمر غلط ارادے نال آ رہے آوے عمر دا آندے ہی سر قلم کر کے میں اپنے نبی دے قدماں دے وچ حاضر کر دیاں گا اینی سارے صحابہ دے وچوں اگر کوئی دلیر بیٹھا وے تے حمزہ بیٹھا وے رضی اللہ تعالی عنہ پھر جناب عمر جدو قریب آ گئے حضرت حمزہ نے تلوار پکڑی کھڑے ہو گئے امام کائنات فرماتے نے حمزہ بیٹھ جاؤ میرے چچا بیٹھ جاؤ عمر آپ پہ نہیں آیا عمر نو میں اپنے رب کو منگے آوے امام کائنات دعا کر دے رہے اللہم اعز الاسلام بے عمر بن الخطاب اللہ عمر بن خطاب دے ذریعے اسلام نو عزت عطا فرما دے جدو جناب عمر نے کلمہ پڑھ لیا امام کائنات فرماتے نے نماز دی تیاری کرو حضرت حمزہ تے عمر عرض کرتے نے محبوبہ نماز کتھے پڑھنی ہے فرمایا اے تھی پڑھنی ہے مکے دے اندر لوگ پڑھن نہیں دیندے حضرت حمزہ بھی بہادر حضرت عمر بھی بہادر اچھی جٹ کی زبان اندر آکھ لیا ایک ایک تے دو یارہ نبی پاک دے دونوں یار بہادر نے ایک سید تے حمزہ کھڑے نے ایک سید تے عمر کھڑے نے سونے آج نماز بیت اللہ اندر پڑھاں گے دو بہادر ملے نبی پاک نے پھر نماز چھپ کے پڑھی تمہیں یاروں مبارک ہو عمر ابن خطاب آیا عمر ابن خطاب آیا خدا سے میں نے مانگا تھا دعاؤں کا جواب آیا عمر ابن خطاب آیا وہ آیا تو آنی دو بچھا دو بل کے راہوں پر وہ بلا سا نہیں لگتا کرو نا شک نگاہوں پر وہ آیا ہے نہ جانے کو وہ آیا ہے نہ جانے کو خدا کا انتخاب آیا وہ آیا ہے نہ جانے کو خدا کا انتخاب آیا عمر ابن خطاب آیا وہ کیا تھی چیز جو تجھ کو میری محفل میں لائی ہے اچانک آج تبدیلی بتاؤ کیسے آئی ہے سنی ہے میں نے بہن سے جو لے کر تو کتاب آیا سنی ہے میں نے بہن سے جو لے کر تو کتاب آیا عمر ابن خطاب آیا میرے اسلام لانے سے چھپ کر کیوں عبادت ہو پڑے گی آج کعبہ میں وہ رکے جس کی طاقت ہو اڑا دوں گا میں سر اس کا اڑا دوں گا میں سر اس کا کفر کا جو نواب آیا اڑا دوں گا میں سر اس کا کفر کا جو نواب آیا عمر
ابن خطاب آیا تمہیں یارو مبارک ہو عمر ابن خطاب آیا دعاؤں کا جواب آیا حضرت حمزہ ایک سائٹ دینے حضرت عمر دوسری سائٹ دینے محبوب درمیان بچ جاب بیت اللہ کے قریب پہنچے نا تے مکہ دے سارے چودری وڈیرے اتھے کھڑے نے حضرت حمزہ جناب عمر فرمان دینے اوے مکہ دے ہو وڈیرے ہو آج جیدہ دل کردہ ہے مقابلے میں جا جا آج نبی پاک نماز پڑھن گے تے بیت اللہ دے وچ پڑھن گے کوئی روکن والا ہے کوئی چاند ہے دے بچے یتیم ہو جانتے آج حمزہ تے عمر دا مقابلہ کر لے اگر کوئی چاند ہے او دی بیوی بیوہ ہو جائے آج عمر تے حمزہ دی تلوار دا مقابلہ کر لے محبوب نے نماز بیت اللہ اندر پڑھی تے مکہ دا کوئی مشرک مقابلہ کر سکیا نہیں میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے آؤ امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے آپ دیوانیاں پروانیاں توجہ کرنا وقت گزر دیاں نبی پاک صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر نے بیت اللہ چھوڑے آپ مدینہ منورہ اندر چلے گئے سیدنا حمزہ رضی اللہ تعالی عنہ بھی قافلے دے نال بعد اندر مدینہ منورہ دے اندر چلے گئے نے امام کائنات صلی اللہ علیہ وسلم جدوں مار کے بدر واسطے نکلے نے 313 نبی پاک دے یار نال حضرت حمزہ رضی اللہ تعالی عنہ بھی نے چل دیاں جدو بدر دے اندر پہنچے نا اج صفا بن گئیاں نے ادھر 1000 دا لشکرے ادھر 313 دا لشکرے انہاں دے کول تیر بھی بڑے نے انہاں دے کول تلواراں بھی بڑیاں نے انہاں دے کول سیرا بھی بڑیاں نے انہاں دے کول گھوڑے بھی بڑے نے ادھر نبی پاک دے یار نے جنہاں دے قدماں دے اندر جوتے بھی کوئی نہیں ادھر نبی پاک دے یار نے جے کسے کول تیر ہوندا تے چھلوا چلان واسطے دے کول کمان نہ ہوندی جے کسے کول تلوار ہوندی اپنی ٹال واسطے دے کول سیرا کوئی نہ ہوندی صحابہ کرام دا انج دا منظر ہے جدو مکے دے مشرکاں نے صفا بنا دئیاں تے مکے دے چودھری بولیا انہیں آکھیا اے محمد صلی اللہ علیہ وسلم اپنے کوئی بہادر جوان نکالنا میرے پیغمبر نے انصار 3 جوان نکالے انہیں پوچھیا کون ہو انصاریہ نے اپنا تعارف کرایا ابو جواب آیا سونیا اسی انصاریاں دے نال نہیں لڑنا اسی تے اپنے مہاجران دے نال لڑنا وے مکے والیاں دے نال لڑنا وے اج نکال مکی بہادر نکالنا میں صدقے جاواں قربان جاواں امام کائنات نے آواز ماری آقا فرماتے نے ہوئے چچا حمزہ جی یا رسول اللہ فرمایا اٹھ کھڑا ہو جا حضرت حمزہ رضی اللہ تعالی عنہ کھڑے ہو گئے میرے محبوب پیغمبر علیہ السلام نے امام کائنات فرماتے نے اے میرے پیارے علی جی سونیا کیا ڈرے فرمایا تو بھی کھڑا ہو جا اے جناب عبادہ رضی اللہ تعالی عنہ تسی بھی کھڑے ہو جاؤ ادھر 3 مکی جوان نکلے نے ادھر نبی پاک دا یار نکلے آوے آپ دا پیارا صحابی حضرت حمزہ رضی اللہ تعالی عنہ نکلے نے اینا 3 دن مقابلہ ہویا مکے دے 3 مشرکاں دے نال اینا دے سار قلم کر دیتے گئے نے حضرت حمزہ رضی اللہ تعالی عنہ جدو عام جنگ شروع ہو گئی جناب حمزہ میدان اندر نکلے نے مکے دے مشرکاں دے سارے انج قلم کی دی جا رہے نے جویں سامنے کوئی مقابلہ نہیں کر سکدا حضرت حمزہ دی تلوار دا بھی کوئی مقابلہ نہیں کر سکدا حضرت حمزہ دی بہادری دا بھی کوئی مقابلہ نہیں کر رہا بڑیاں دے سار قلم کی دینے ادھر جناب عبد الرحمن بن عوف رضی اللہ تعالی عنہ بیان کر دینے میں اج ویکھے آوے تے امیہ نظر آیا امیہ جنہیں حضرت بلال نو ستایا حضرت بلال نو دکھی کیتا حضرت بلال نو آگ دے انگارے تے لٹایا سی حضرت عبد الرحمن امیہ نو پکڑ لیا قیدی بنا لیا جدو امیہ نو پکڑیا امیہ سوال کرتا ہے اے عبد الرحمن اے تواڈے لشکر دے اندر او جوان کون سی جنہیں اپنے سینے تے شتر مرغ دا پر رکھیا ہویا سی جنہیں اپنے سینے تے شتر مرغ دا پر جمایا سی کون سی حضرت عبد الرحمن فرماتے ہیں امیہ اے ہوئی تے نبی پاک دا چچا حمزہ وے رضی اللہ تعالی عنہ امیہ خدا یار میں تے ویکھدا رہیا وا حمزہ انج سار
قدم کر رہا سی کسی دی جرت نہیں سی حمزہ دا مقابلہ کر سکے کسی دی جرت نہیں سی حمزہ دی تلوار نال تلوار ٹکرا سکے مار کے بدر ہویا بڑے بڑے مشرکان دے سار قلم کر دیتے نے حتیٰ کہ اللہ نے فتح نصیب فرمائی نبی پاک صلی اللہ علیہ وسلم نے 70 کافرانو جہنم واصل کیتا 70 کافرانو قیدی بنا لیا مار کے بدر اندر بھی نبی پاک دے چچا حضرت حمزہ دی بہادری کفار بھی بیان کر گئے امیہ نے آکھیا یار میں ساری جنگ چ ویکھدا رہا او جن سینے تے شتر مرغ دا پر لایا ہویا سی نا بڑی تلوار سی تیز او دی بڑا بہادر بندہ سی بڑیاں تے ساروں نے قلم کیتے نے او دے سامنے کوئی مشرک ٹک ہی نہیں سکیا ایک قوم نے سیدنا میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے آپ امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے آپ دیوانیاں پروانیاں توجہ کرنا نبی پاک صلی اللہ علیہ وسلم نے جدو اللہ تعالیٰ نے بدر اندر کامیابیاں عطا فرمائیاں بدر دے اندر اللہ نے عزت عطا فرمائیاں مکے دے مشرکان نے آپس اندر مشورہ کیتا وے حضرت خالد بن ولید رضی اللہ تعالیٰ عنہ نے جے کلمہ نہیں پڑھے ہو حضرت خالد نو آکھیا ہن انہاں دا مقابلہ تسی کرنا وے بدر دا مارکا دوبارہ دہرایا جائے گا مدینے والیاں دے کول بدلے لے جان گے توجہ کرنا غور کرنا پھر نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے میرے پیغمبر نو پتہ چلے آوے مکے والے کو بہت بڑا لشکر لے کے آ رہے نے مکے والے بدلہ لینا چاہتے نے امام کائنات صلی اللہ علیہ وسلم نے صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین نو نہ لے لیا میرے پیغمبر مدینہ منورہ تو باغے نکل گئے اے جی نبی پاک مقام احد تے پہنچے نے مکے دا لشکر بھی مقام احد تے آ چکے آوے امام کائنات صلی اللہ علیہ وسلم نے 50 صحابہ تیر اندازہ نو ایک جگہ تے کھڑا کر دیتا اس درے تے تسی کھڑا ہونا وے اس راستے تے تسی کھڑا ہونا ہے فتح ہوئے یا شکست ہوئے اے جگہ نہیں چھڑنی اے جگہ نہیں چھڑنی جدو مکی لشکر آیا وے انہوں نے نبی پاک دے صحابہ دے عملہ کیتا صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین نے بڑی جرت دینا مقابلہ کیتا حتیٰ کہ لشکر پیچھے دوڑ گیا وے جدو مکے والے پیچھے دوڑے نے وہ جڑے 50 صحابہ کھڑے سننا انہوں نے سمجھے مکی لشکر نس کے آوے اینا درہ چھوڑیا مال غنیمت اٹھان لگ گئے نے ادھر دوبارہ انہوں نے حملہ کر دیتا اسے جگہ تو جدو صحابہ جگہ چھاڑ گئے سان اس جگہ تو دوبارہ حملہ کیتا اتنا تیز حملہ کیتا اتنا تیز حملہ کیتا نبی پاک دے صحابہ نو سمجھ ہی نہیں آئی حتیٰ کہ 70 صحابہ شہید ہو گئے میرے پیغمبر دے 70 پھول کرم آ گئے میرے پیغمبر دے 70 یار شہید ہو گئے نے صحابہ اکرام زخمات دے نال چور نے کسی نے کہہ دیتا وے اوہ احد والے ہو نبی پاک شہید کر دیتے گئے نے امام کائنات رو شہید کر دیتا گیا وے صحابہ اکرام دے خواص گم ہو گئے بعد صحابہ نے لڑنا شروع کر دیتا لڑ کے آج شہید ہو جاواں گے اسی زندہ رہ کے کی کرنے جے کھملی والی سرکار ہی نہیں رہی بعد صحابہ اکرام زخمات دے نال چور نے زخمات نال چور صحابہ اپنی تلوارہ لے کے دوڑ پہنے چل واپس مدینے جانے اور لڑکے کی کر رہے جے سونے مصطفیٰ ہی نہیں رہے اج صحابہ اکرام مدینے والے جا رہے ہیں کسی صحابی دا بازو کٹے آوے کسی صحابی دے قدم تے زخم ہے کسی صحابی دے جسم تے زخم ہے اج زخمات نال چور جا رہے ہیں جدو مدینہ منورہ دے قریب پہنچے نے سیدہ ام ایمن جان دے ہونا ام ایمن کونے نبی پاک دی والدہ دے بعد والدہ دا کردار ادا کرن والی ام ایمن نے نظرہ ماریاں نے جنگ ہو رہی ہے صحابہ واپس آ رہے نے ام ایمن نے آکھیا اوے تلوارہ لے کے واپس آن والے ہو اگر تواڈے کولوں نہیں لڑیا جانا آ جاؤ تسی ساڈے چرخیاں تے بیٹھ جاؤ چرخیاں تے بیٹھ کے وان تسی بناو تلوارہ سانو عورتاں نو پکڑا دیو اسی آپ محمد
جدو رسول اللہ دا دفاع کرا گیا جدو صحابہ نے یہ جملے سنے صحابہ دی اکھاں برس گئیاں صحابہ زخمہ دے نال ہی واپس پلٹ پے زخمہ دے نال ہی واپس پلٹ پے ادھر میرے پیغمبر دی آواز آئیے امام کائنات فرماتے ہیں ابو بکر بلا انہوں واپس بلا امام کائنات دے صحابہ واپس دوڑ رہے نے جدو میدان اندر پہنچے نے صحابی آدھرے مسکیزے پانی دے پرے نے سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ زخمیاں نو پانی پلائی جا رہی نے سیدہ ام ایمن نے بھی مسکیزہ پانی دا پرے آوے اج میدان احد اندر پہنچ گئیاں شہداء نو زخمیاں نو پانی پلائی جا رہی نے ادھر زخمیاں نو پانی پلا رہی نے ادھر ایک مشرک دی نظر پہ گئی سیدہ ام ایمن تے انہیں اج تکا کے تیر مارے آوے اے تیر سیدہ ام ایمن نو لگیا ماں جی ام ایمن زمین تے گریوں جسم تو کپڑا ہٹیا اے مشرک ہسن لگ گیا مذاق اڑان لگ گیا مسلمانہ دیا عورتاں دیا عزتاں پمال ہو رہی نے اے مسکرائی جا رہے آوے میرے مصطفیٰ نے ویکھیا آمینہ دلال بڑے غیرت مند سن میرے پیغمبر بڑے خیاب والے سن سونے پیغمبر نے فرمایا اے سعد بن ابی وقاص جی سونے کیے آقا فرماتے نے سعد میرے قریب آؤ حضرت سعد قریب آئے میرے پیغمبر نے تیر پکڑایا فرمایا سعد اس مشرک دی گردن اندر نشانہ مار انہیں ماں ام ایمن نو ستایا ہے ام ایمن کون ہے جڑی نبی پاک نو کھجان والی ام ایمن کون ہے جڑی نبی پاک دا کھانا تیار کرنے والی ام ایمن کون ہے جدے کندیاں تے مصطفیٰ سوار ہوندے سن ام ایمن کون ہے جدو سیدہ آمینہ وفات پان لگیاں آکھیا نہیں ام ایمن اے میرے پتر محمد نو لے جا صلی اللہ علیہ وسلم ام ایمن میرے پتر نو تو بھی نہ لگن دیوی میرے لالو پوکھ بھی نہ لگن دیوی کتے ایج نہ ہوئے مکے دیا گلیاں اندر میرا محمد ماں دا راستہ نہ تکدا ہوئے میرا پتر ماں دا راستہ نہ تکدا ہوئے نہیں ام ایمن میرے بچے نو ٹائم نال کھانا کھلائی پھر ام ایمن مصطفیٰ دی ایویں عزت کریا کر دیاں سن ایویں خیال رکھیا کر دیاں سن آج مشرک نے تیر مارے ہیں ماں جی ام ایمن زمین تو گریاں زمین تے گریاں جسم تو کپڑا ہٹ گیا مشرک ہسن لگ گیا میرے پیغمبر دی خیر ہے امام کائنات نو غصہ آ گیا آقا فرماتے نے سعد اس مشرک دی گردن اندر تیر مار جنہ جڑا مشرک ماں ام ایمن ستان والا ہے حضرت سعد نے تیر مارے مشرک دی گردن اندر لگا اے بھی زمین تے گریا اے دے بھی جسم تو کپڑا ہٹ گیا امام کائنات مسکرائے اتنا مسکرائے حتیٰ کہ نبی پاک دے دندان مبارک نظر آنے لگے آپ فرماتے ہیں میں اپنی ماں ام ایمن دا بدلہ لے لے آوے آج میں ماں ام ایمن دا بدلہ لے لے آئے سبحان اللہ سبحان اللہ ادھر صحابہ اکرام لڑی جا رہے ہیں ادھر وحشی بن حرب آیا اے وحشی کسے دا غلام ہے انوے دے مالک نے آکھے آوے میرا چچا فوت ہویا میرا چچا جہنم رسد ہویا میرے چچا نو حضرت حمزہ نے قتل کی دا اے دے بدلے اندر اگر تو حمزہ نو قتل کر دے میں تینو آزاد کر دیاں گا وحشی آخنا وے میں نیزے دا بڑا ماہر سا میں نیزہ لے کے کھڑا ہو گیا ایک شہر سے چھپ گیا ماں حضرت حمزہ دی تاک اندارا نظر مارتا رہا جدو جناب حمزہ رضی اللہ تعالیٰ نو جس صف اندر بھی داخل ہوندے اسے صف دے اندر تباہی مچا دیندے کافرانو جناب نا اینا دے سر قلم کر دیتا کرتے سن اج چلتے ہیں حضرت حمزہ میرے قریب آئے نے وحشی نے جنیزہ مارے آوے حضرت حمزہ رضی اللہ تعالیٰ عنہ جناب حمزہ دی ناف دے تھلے نیزہ لگے جسم دے دو حصے ہو گئے حضرت حمزہ زمین تے گر گئے نے جناب حمزہ پھر اٹھنا چاہتے ہیں مگر سیدنا حمزہ اٹھیا نہیں جانا حضرت حمزہ یہ تے زخم دے نال ہی شہید ہو گئے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے امام کائنات نے ظالم نے پتھر مارے اور اج پیغمبر دا چہرہ مبارک زخمی ہویا چھوڑے پیغمبر زمین تے بیٹھے پیغمبر دے قدم مبارک لڑ کھڑا ہے دوسرا قریب آیا انہیں سونے نبی پاک نو تلوار ماری ہے آپ دے چہرہ مبارک دے تلوار لگی پیغمبر نے سرہ پہ
پہنی سی پیغمبر دی زیرہ دیاں 3 کنڈیاں یا 2 کنڈیاں نبی پاک دے جسم مبارک چہرہ مبارک کے اندر داخل ہو گئی ہیں میرے پیغمبر دے دندان مبارک شہید ہو گئے آمینہ دلال جو اپنا چہرہ صاف کری جا رہے ہیں میرے پیغمبر دے ہتھاں نال خون لگیا امام کائنات فرماتے ہیں اللہ ایک قوم کی میں فلاح پائے گی ایک قوم کی میں فلاح پائے گی جنہ اپنے نبی نو زخمی کر دیتا ہے جنہ اپنے نبی دے دندان شہید کر دیتے ہیں اللہ ایک قوم کی میں فلاح پائے گی جنہ کملی والی سرکار نو دکھی کیتا ہے اج تھوڑی دیر دے بعد نبی پاک صلی اللہ علیہ وسلم نے امام کائنات ایک کاٹی اندر جا گرے نے ادھر پیغمبر کاٹی اندر گرے ادھر صحابہ مدینے دی طرف جا رہے نے کسی نے کہہ دیتا نبی پاک نے شہید کر دیتا گیا ہے سیدہ فاطمہ تو زہرا رضی اللہ تعالی عنہا نو خبر پہنچی ہے سیدہ فاطمہ دوڑ پیاں نے مدینے دیاں چند عورتاں نال لیاں نے تیاں والیو جان دیو نا تیاں کولوں ماپیاں دے دکھ نہیں ویکھے جاندے ماپیاں دیاں پریشانیاں نہیں ویکھیاں جاندیاں سیدہ فاطمہ دوڑ دیاں مقام عہد اندر داخل ہویاں نے فرماندیاں نے علی جی فاطمہ کدھر آئی ہے علی دسنا میرے بابا دا کی حال ہے میرے ابا جان دا کی حال ہے آکھیا فاطمہ اجے تک نبی پاک دی کوئی خبر نہیں ہے علی آؤ نا میرے نال ابا جی نو تلاش کریے چل دیاں سیدہ فاطمہ دی نظریں پہ گئی ہوں عرض کر دیا نہیں علی ادھر آو میرے بابا جی نظر آ گئے نے سیدہ فاطمہ دوڑیاں نے عرض کر دیا نے بابا جی پریشان نہ ہو تہاڈی بیٹی فاطمہ آ گئی ہے علی پانی لے کے آو نا حضرت علی پانی لے کے آئے نبی پاک دے سر اندر پانی ڈول رہے نے فاطمہ نبی پاک دا سر صاف کر رہی نے پیغمبر دا چہرہ صاف کر رہی نے پر سونے نبی دا خون نہیں روک رہا سیدہ فاطمہ اپنے دوپٹے دے نال پیغمبر دا چہرہ صاف کر دیا نے نارے فرماندی نے ابو جی حوصلہ رکھو اللہ خیر کرے گا تیاں مالیو تیاں ہی ماپیاں نو حوصلے دندیاں نے تیاں ہی ماپیاں دا سہارا بن دیاں نے حضرت علی پانی ڈول رہے نے لیکن نبی پاک دا خون نہیں روک رہا فاطمہ رج کر دین علی ٹھہر جاو میرے بابا دا خون نہیں روک رہا ایک پرانا جیا ٹاٹ اٹھایا وے اینو جلایا راکھ بنا کے نبی پاک دے زخمہ تھی لگایا میرے پیغمبر دے زخمہ تو خون رکیا آقا فرماتے نے فاطمہ اللہ تینوں سکھی رکھے فاطمہ اللہ تینوں آباد رکھے ماپے جدو بھی بولن تیاں دے حق اندر دعاوائی کر دینے مقام احد اندر نبی پاک دے بڑے بڑے سیانے بڑے بڑے ماہر بڑے بڑے بہادر یار جدو شہید ہوئے 70 صحابہ مقام احد اندر شہید ہو گئے امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم میرے محبوب پیغمبر نے جدو جنگ دا معاملہ ہوڑا ہویا کفار ایک سائٹ تے ہوئے صحابہ ایک سائٹ تے ہوئے آپ نے فرمایا شہداء دا پتہ کرو شہداء دا انہا کافرہ نے انج کیتا بعض انہا دیا خواتین نے بعض صحابہ اکرام دے مسئلے کیتے انہا دے ہاتھ کٹ دیتے چہرے انہا دے بگاڑ دیتے ہونٹ کٹ دیتے اور انہا دیا انگلان دو تاگے اندر پرو کے اپنے گال دے ہار بڑھا لے سن لیکن اس مقام تے بھی جناب ابو سفیان نے جو کلمہ نہیں سی پڑھیا جانواری آکھیا سی عمر حضرت عمر کلام کر رہے سن ابو سفیان نال آکھیا عمر ایک چیز تو میں بری ذمہ ماں لڑن ضرور آیا جنگ کرن ضرور آیا لیکن جڑے صحابہ دی جسم دی اعضاء کٹے گئے نے اے دے اندر میرا کوئی حصہ نہیں میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے آؤ امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے آؤ دیوانیاں پروانیاں توجہ کرنا حضرت حمدہ رضی اللہ تعالی عنہ جدو شہید ہو گئے ویشی کہیں دعوے میں قریب آیا ہوں میں کر کے اپنا نیزہ نکالے واپس اپنی جگہ تے چلا گیا کیونکہ میرا مقصد صرف جناب حمدہ رضی اللہ تعالی عنہ کو شہید کرنا سی ادھر ہندہ آ گئی جدو جناب حمدہ رضی اللہ تعالی
تعالی عنہ دے قریب پہنچیے حضرت حمزہ دے قریب آئیے ہندا دے ہاتھ اندر خنجر یا چاقو ہے ہندا نے حضرت حمزہ رضی اللہ تعالی عنہ دیاں انگلاں کٹنیاں شروع کر دیتیاں کتے جناب حمزہ دیاں کھانے کانیاں کتے جناب حمزہ دے ہونٹ کٹ لے کتے حضرت حمزہ دا کلیجہ نکالیا حضرت حمزہ دا کلیجہ نکال کے ہندا نے انہوں اپنے منہ اندر لے آتے چبانا چاہیا مگر چبا نہ سکی اگل کے باہر چھوڑ دیتا توجہ کرنا غور کرنا نبی پاک صلی اللہ علیہ وسلم نے امام کہنا صحابہ اکرام دیاں میتاں ویکھ دیاں جدو جناب حمزہ رضی اللہ تعالی عنہ دے قریب پہنچے نے سونے مصطفیٰ نے اپنے وفادار چچا وال تکیا میرے پیغمبر دے صبر دے بندن ٹوٹ گئے میرے پیغمبر زاروں کے تاروں لگ گئے نے کتے جناب حمزہ دے ہاتھ کٹے گئے نے کتے جناب حمزہ دے قدم کٹے گئے نے کتے جناب حمزہ دے لب کٹے گئے نے جامعہ تعلیم القرآن اندر آنے والے ہو ارد گرد تو آنے والے ہو معزز مہمانو اسی اسلام دی خاطر کیڑے دکھ اٹھائے نے اسی اسلام دی خاطر کیڑیاں پریشانیاں ویکھیاں نے ایسن صحابہ جنہاں نے آنگ آنگ اسلام تو قربان کر دیتا آنگ آنگ اسلام دے نام کر دیتا وے ادھر حضرت حمزہ رضی اللہ تعالی عنہ دی بہن نو پتہ چلے آؤ سیدہ صفیہ رضی اللہ تعالی عنہ نو پتہ چلے آؤ میرے ویر حمزہ نو شہید کر دیتا گیا وے سیدہ صفیہ رضی اللہ تعالی عنہ آ رہی نے میرے محبوب پیغمبر دی نظر پہ گئی امام کائنات نے بلایا جناب زبیر نے فرمایا اے جناب زبیر حضرت امام کائنات فرما دینے اے سیدہ صفیہ نو واپس بھیجے آ جاوے تے سیدہ صفیہ عرض کر دیا نے اے میرے بھتیجے محمد صلی اللہ علیہ وسلم میں اپنے ویر حمزہ نو ویکھنا چاہنی ہاں آخری دیدار کر لیندے ہو آقا فرماتے نے پھپو واپس چلی جاؤ پھپو واپس چلی جاؤ اکھیں چانسو آ گئے عرض کر دیا نے میرے بھتیجے محمد جڑی بات تسی چھپانا چاہتے ہو مینوں پتہ چل گیا ہے میرے ویر حمزہ دا انگ انگ کٹ دیتا گیا ہے میرے ویر حمزہ دا چہرہ بگاڑ دیتا گیا ہے میرے ویر حمزہ دا کلیجہ نکالیا گیا ہے لیکن میرا وعدہ رہا میں صبر کران گی میں صبر کران گی اج چلدیاں جدو قریب پہنچیاں نے تے بعد مورخین نے لکھی آوے حضرت حمزہ دی انگلی پئی ہے اج زمین تو انگلی اٹھائی بوسا کیتا عرض کر دیا نے میرے بھتیجے محمد صلی اللہ علیہ وسلم اے انگلی تے میرے ویر حمزہ دیے حمزہ جدو بھی میرے گھر آیا کر دے سن ان ہتھاں دے نال پیار دیتا کر دے سن اج میرے پیغمبر دے صبر دے بندن بھی ٹوٹ گئے بڑی دیر کملی والی سرکار بھی روندے رہ گئے بڑی دیر تک صحابہ اکرام بھی روندے رہ گئے پھر نبی پاک صلی اللہ علیہ وسلم نے آقا فرماتے نے صحابہ نو اللہ دندر اتارے آ جائے اینا دیاں قبرہ تیار کی دیاں جاوے جدو صحابہ دیاں قبرہ تیار کی دیاں گئیں حضرت حمزہ دا آنگ آنگ لے آکے جناب حمزہ دی میت نار رکھ دیتا گیا امام کائنات فرماتے نے کفن لے آندہ جائے آخر اندر سیاہ رنگ دا تھوڑا جیا کپڑا بچیا جدو ایک کپڑا لے آندہ گیا سیدنا حمزہ رضی اللہ تعالی عنہ تے کیتا گیا ایک کپڑا چہرے تے کر دینے سیدنا حمزہ دے قدم ننگے ہو جان دینے یہ کپڑا قدمہ تے کر دینے حضرت حمزہ دا چہرہ ننگا ہو جان دے وے جدادہ اندر کھیڑن والے وے پیسے اندر کھیڑن والے وے مربی اندر کھیڑن والے ہے تیرا پیارا حضرت حمزہ رضی اللہ تعالیٰ عنہ جنہیں ساڑھے تک دین پہنچان لی اتنی تک برداشت کیتے نے وہ صحابہ دا دور کیسا دور ہے میرے پیغمبر دیاں ہچکیاں بچ گئیاں کتے حمزہ دے قدم ننگے ہوندے نے کتے جناب حمزہ دا چہرہ نظر ہوندا وے امام کائنات صلی اللہ علیہ وسلم آقا فرماتے نے میرے صحابہ حمزہ دے چہرے تے کپڑا کر دے وہ میرے چچا دے قدماں تے کاش رکھ دے وہ حضرت حمزہ نو لادن اتارے آ گیا پھر صحابہ دی محبت ویکھنا ایک عورت نو خبر ہوئی
ہوئی ہے نبی پاک نو شہید کر دیتا گیا ہے اے دوڑ دیاں اج مقام اود اندر داخل ہوئی ہے آکھیا نبی دیو یارو بھلا دسونا میرے مصطفیٰ دا کی حال ہے صحابہ نے آکھیا بی بی نبی پاک دا تے نہیں پتا لیکن تیرا خامد اللہ نو پیارا ہو گیا ہے آکھیا انا للہ و انا الیہ راجعون اگے دوڑ پئی پھر کسی نو پوچھیا دسنا میرے مصطفیٰ دا کی حال ہے انہیں آکھیا بی بی آج تیرا باپ اللہ نو پیارا ہو گیا ہے آکھیا انا للہ و انا الیہ راجعون پھر اگے دوڑ پئی کسی نو پوچھیا دسونا کملی والی سرکار دا کی حال ہے نہیں بی بی تیرا پتر بھی اللہ نو پیارا ہو گیا ہے آکھیا میں باپ دا نہیں پوچھیا میں خامن دا نہیں پوچھیا میں اپنے بیٹے دا نہیں پوچھیا مینو دسو میرے مصطفیٰ دا کی حال ہے میرے پیغمبر دا کی حال ہے نبی پاک دی خبر دے وہ نا صحابہ آگتے نے اجے تک نبی پاک دا کوئی پتہ نہیں چل رہا جدو سونے مصطفیٰ دے قریب پہنچی ہے آکھیا نبی دیو یارو بھلا دسونا کملی والی سرکار دا کی حال ہے صحابہ نے آکھیا نبی پاک بالکل ٹھیک نے آکھیا ایج نہیں ایک بار مینوں دیدار کرا دے وہ میں اپنی اکھاں دے نال ویکھ لواں میں اپنی اکھاں دے نال تک لواں نبی پاک دے قریب اس عورت نوں لے جایا گیا انہیں سونے مصطفیٰ تے نظرہ ماریاں آکھے اللہ تیرا شکر ہے آج ساریاں مصیبتاں ٹل گئیاں آج سارے دکھی مٹ گئے آج ساریاں پریشانیاں ختم ہو گئیاں میرا خامد بھی قربان میرا باپ بھی قربان میرا پتر بھی قربان جے مصطفیٰ ٹھیک نے تو سب کچھ ہی ٹھیک ہے اللہ اکبر کیسے یار سن نبی پاک خامد پھر باپ دا رشتہ پھر ماں نو پوچھو نا پتر دا رشتہ پتر دی خاطر بس اوقات خامد نو بھی چھڑ دین دیئے تے ماں باپ نو بھی چھڑ دین دیئے پر پتران تو ماما دور ہے وہ پتر ہی کملے ہوں دے نے جڑے ماما نہ لڑ دے نہیں دے نے ماما دا تے پتران دے بغیر دل ہی نہیں لگ رہا تے پتر بھی دنیا تو رخصت ہو گیا ہے تے آکھیا کوئی گل نہیں جے محبوب ٹھیک نے تو سب کچھ ہی پھر کچھ بھی ضائع نہیں ہویا اسی تے بچیاں نو جنم یہ اس وجہ تو دیتا ہے کہ کملی والی سرکار دے پہرے دار بن جا اے میرے دوستو بھائیو بزرگو حضرت حمدہ رضی اللہ تعالیٰ عنہ دی زندگی مختصر سی اسلام دے بعد لیکن مختصر زندگی دی اندر بھی ایسے کارنامے سڑ جڑے قیامت تک چمک دے رہن گے دمک دے رہن گے محبوب نے فرمایا میرا چچا حمزہ سید الشہداء ہے سارے شہداء دا سردار ہے حضرت حمدہ رضی اللہ تعالیٰ عنہ اور نبی پاک نے اتنا وقتی طور غصہ آیا آپ نے فرمایا سی چچا من اللہ دی قسم ہے میں تیرے ایک دے بدلے اندر 40 کافر ماراں گا آسمان تو آواز محبوب جی ایک دے بدلے 40 نہیں ایک دے بدلے ایک ہی ہے پھر محبوب نے فرمایا یا اللہ غصے دی عالم در قلبے نکل گئے یا اللہ اس امت تے رحم فرما یہ میرے مقام نو نہیں جان دے میرے مرتبے نو نہیں جان دے اگر جنت میں جانے کا ارادہ ہے تمامی کا پہن لو گلے میں کرتا محمد کے غلامی کا صلی اللہ علیہ وآلہ وسلم آخر دعوانا